دیکھیا جے میرے نبی پاک فرماندے نے جہنم دا گھٹ تو گھٹ درجے دا عذاب جہنم دی بنی اگ دی بنی جتی پوائی جائے گی جہنمی نو اور جہنم دا ود تو ود عذاب یہ سمجھے گا جڑا انہوں سمجھے گی ود تو ود عذاب درجے نے نا عذاب دے نبی پاک فرماندے نے وڈے تو وڈا عذاب جہنم دا انہوں ہوئے گا جیڑا کسے نبی دے ہتھوں قتل ہو جائے اللہ دا نبی جنہوں قتل کرے یا جیڑا اللہ دے کسے نبی نو قتل کرے یعنی نبی دا قاتل یا نبی دے ہتھوں جیڑا مقتول ہوئے سمجھ آگئی وڈے تو وڈا عذاب جہنم دا انہوں ملے گا جنہوں اللہ دا پیغمبر قتل کرے میرے نبی پاک ایک جنگ دے دوران تلوار چلا رہے نے چلدی چلدی تلوار ابئی بن خلف دے جسم نال لگی خون نکلے ہیں تے وہ دی دھاڑ شروع ہو گئی لوکی کہنے لگے کی مسئلہ ہے کہنے لگا میرے جسم تے محمد کریم دی تلوار لگی ہے ایدہ مطلب ہے میرا بچن مشکل ہے نبی دی تلوار جنہوں لگ جائے وہ نہیں بچدا ہوندا انہاں کیا معمولی جیاں زخم ہے کچھ نہیں ہوندا اے زخم وددا گیا ہے او بھائی میرے نبی پاک دی تلوار دے زخم نال مر گیا ہے جیڑا بندہ نبی دے ہتھوں مر جائے جہنم اندر وڈے تو وڈا عذاب انہوں ملے گا او بھائی نبی دے ہتھوں مرے آئے وڈا عذاب تے جیڑا بے نماز ہے او دے بارے نبی پاک نے کی فرمایا ہے فرمایا جیڑا بے نماز ہے قیامت والے دن جہنم اندر ابئی بن خالف دے کٹھے ہوئے گا ہون سنو زانی دے عذاب دا درجہ گھٹ بے نماز دا درجہ ود شرابی دی سزا ضرور ہے لیکن درجہ جہنم اندر گھٹ بے نمازی دا درجہ ود ہوئے گا جوئے آلے دا سزا زیادہ جوئے آلے دی سزا ضرور ہے لیکن گھٹ ہوئے گی بے نماز دی زیادہ ہوئے گی قرآن نے کی گیا ہے جنتی جہنمیاں کو لو پوچھن گے کی مسئلہ ہے او کہن گے اسی جہنم جتا آیا نمازہ نہیں سی پڑھ دے فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین اللہ نے ایک اور مقام دے فرمایا ہے جڑے اپنے دل دی خواہش من کے نمازاں چھوڑن گے اللہ انہوں غی وادی اندر پائے گا اللہ کریم نے فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا غی وادی اندر جان گے ایک اور مقام تھے اللہ نے کیا ہے جیڑا نمازاں ضائع کر کے آئے گا اللہ کریم انہوں اندھا کر کے کھڑا کرے گا اللہ نے قرآن کریم اندر فرمایا ہے وَمَنْ آرَزَانْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً زَنَكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ عَامًا نمازاں پڑھیا کرو نمازاں پڑھیا کرو نمازاں پڑھیا کرو نماز پڑھو گے دین بچے گا نماز پڑھو گے ایمان روے گا نماز پڑھو گے توحید روے گی نماز پڑھو گے عزت روے گی نماز پڑھو گے انسانیت دا جذبہ آئے گا برکت نماز نال رحمت نماز نال اتفاق نماز نال عزت نماز نال پیار نماز نال محبت نماز نال حافظوا علی الصلوات جیڑا نمازاں دی حفاظت کرے اللہ دے مال دی حفاظت کر دے پڑھو گے نمازاں وعدہ کر دے وعدہ کسی بندے نو فون آئے نا کہ پائی جان توڑے گھر اچ اگ لگ گئی ہے اللہ بچاوے فون آئے اگ لگ گئی ہے او کہوے او ہو او نسے دوڑے میں گھر والے پاسے جاواں تھوڑی دیر بعد پھر کال آئے پائی جان توڑا گھر بھی سارا تباہ ہو گیا ہے تے گھر اچ جو کچھ مال پیاسی سارا تباہ ہو گیا ہے پھر نسے ہو بھجے پھر تھوڑی دیر دے بعد کال آئے بھی گھر اندر تیرے جیڑے جی افراد بچے بیوی اولاد سی نا وہ ساری جل گئی ہے کچھ نہیں رہا
تسی دسو یہ نقصان ہویا ہے کہ نہیں؟ بولو. گھر جل گیا، مال جل گیا، بچے، نقصان ہے کہ نہیں؟ کتنا وڈا نقصان ہے؟ بولو بولو. نبی پاک فرماندے نے جیڑے مسلمان دی اثر دی نماز چھوٹ جائے نا، ایدہ نقصان گھر جلن نال، بچے جلن نال، مال جلن نال انہا نہیں ہویا جتنا او دی اثر چکن نال او دا نقصان ہوندہ ہے. اساں کدی سوچے ہی نہیں. مال، اولاد، مکان، وہ تیرا اہلہ و مالہ، ایدہ ککھ نہیں رہا جیڑا نماز چھڑ دے وے. پڑھیا کرو نمازاں دین ہے. پڑھو گے؟ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا. کہہ دیو اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا. اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا. بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا. اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا. رب نے تیرے لئی جنت بنائی، رب نے ہے میرے لئی جنت بنائی، رب نے ہے سب لئی جنت بنائی. ہیرے لال موتیاں دی سیج سجائی. وہ کہہ دے ہو رب نے ہے تیرے لئی جنت بنائی. نماز پڑھن والے واسطے رب نے تیرے لئی جنت بنائی. ہیرے لال موتیاں دی سیج سجائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی. پاک دامن ہوراں تیرا تک دیاں راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا. رب دی نماز پڑھ بندہ رب دا. بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا. اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا. جنت وچ تیرے لئی ریشمی لباس، جنت وچ تیرے لئی ریشمی لباس. دودھ دیاں نہراں نال سونے دے گلاس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس. کیلا تے انگور ہن رج رج کھا، رب دی نماز پڑھ بندہ رب دا. اللہ تعالیٰ نے فرمایا حافظو علی الصلوات والصلاة الوسطی وقوموا للہ قانتین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.